جڑے سکے پیو نال غصے ہوئے پھر دینے جڑے سکی ماں نال غصے ہوئے پھر دینے او ماں جنہیں 2 سال اپنے سینے دے لال لا کے نو دودھ پلایا ہے او ماں جڑی آپ گلے تے پہندی نہیں ہے نو سکے باندھی رہی اے او باپ ہے جڑا اپنی جتی نو توپے لا کے گانڈے لا کے تے انو نویاں جتیاں پواندا رہے او باپ جڑا اپنے کپڑیاں تے ٹاکیاں لا کے گزارے کر لیندا سی انو نویں کپڑے پواندا رہے اج بابے تے غصے نے اج بھیڑاں نال غصے نے اج بھراواں نال غصے نے مسات نال غصے ہویا اللہ نے قرآن نازل فرمایا میں روایت پاک دے اندر پڑھیا ہے حضرت ابو بکر دوڑ دے ہوئے گئے اے نہیں آکھیا میں ہن جیڑی گل منہ وچوں کڈ لئیے قسم چک لئیے ہن میں گل نہیں چھڈاں گا اسی سردار اسی جڑی گل کر دئیے پھر دے نہیں ہوندے اسی جڑی گل کر دئیے مڑ دے نہیں ہوندے اسی جڑی گل کر دئیے ساڈی گل پھر ڈھل نہیں ہوندی پکی ٹھکی اساں گل کر دتی ہے ہن تیرے ساڈے جنازے ختم پکی ٹھکی گل کر دتی ہے ہن تیرے ساڈے رشتے ختم پکی ٹھکی اساں گل کر دتی ہے ہن تے تیرے ال کدی ویکھنا ہی کوئی نہیں تیرے دروازے تے کدی آنا ہی کوئی نہیں تینوں اپنے دروازے تے آن دینا ہی کوئی نہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا سکا مسات خالہ زاد بھائی ہے جدا نام مصطح بن اساسہ ہے مصطح بن اساسہ دے بارے حضرت ابو بکر صدیق نے قسم چک دیتی ہے کہن لگیا ہے مصطح آج تو بعد ابو بکر تے تیری یاری والا رشتہ ختم ہو گیا اے مصطح آج تو بعد ابو بکر تیرے گھر دانے نہیں بھیجے گا اے مصطح آج تو بعد تیرا میرا لین دین ختم اے کیوں لین دین ختم ہو رہے ہیں اے کیوں تعلق ختم ہو رہے ہیں اے کیوں یاریاں ختم ہو رہی ہیں کیونکہ مصطح نے ایڈا وڈا دکھ دیتا ہے ابو بکر نو جدوں حضرت ابو بکر دی بیٹی میری اور تواڈی ماں تمام مومناں دی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا تے الزام لایا منافقاں نے مصطح بن اساسہ بھی انہاں دیاں گلاں چ آ گیا مصطح بن اساسہ کولوں وی غلطی ہو گئی ہے کتنا بڑا دکھ ہوندا ہے اے تے اس باپ نو پوچھو جدی بیٹی تے لوگ گاتاں کردے ہون او دی رات نو نیند پتہ نہیں بسترے تے اوندی کوئی نہیں نیند لوگو اے تے اس بابے نو پوچھو گلی بازار وچ جدی بیٹ دیاں جدی بیٹی دے بارے لوگ غلط قسم دیاں باتاں کر رہے ہون او دے سکھ انجی ختم ہو جاندے نے او دیاں پریشانیاں دے گھر ڈیرے کر لیندیاں نے ابو بکر 2-4 دن نہیں مہینے تو زیادہ پریشانی آئی رہی مہینے تو زیادہ دکھ آئے رہے گھر دے اندر اللہ پاک نے قرآن نازل فرمایا سیدہ عائشہ دی پاکیزگی دی طہارت دیاں اللہ نے آپ گوائیاں دیتیاں سیدہ عائشہ دیاں آپ صفائیاں دیتیاں جو ہی اللہ پاک دا قرآن نازل ہویا حضرت ابو بکر نے قسم چک لئیے مصطح سارے لوگ میرے بیٹی تے باتاں کر لیندے تیرا حق نہیں سی بندا گلاں کرن دا سارے لوگ میری بیٹی دے بارے کچھ بھی کہندے رہندے تو میرا سکا مساس ہے تو میری خالہ دا بیٹا ہے میں تیرے گھر مہینے دا راشن بھیجدا ہوندا سا تیرے آٹے دانے میرے ذمہ سن تے تیرا اے حق نہیں سی بندا لہذا آج تو بعد سارے رشتے ختم اتنی کو بات کی تھی ابو بکر نے آسمان تو اللہ دا قرآن نازل ہو گیا آسمان تو اللہ دی کتاب نازل ہو گئی آسمان تو اللہ دے قرآن دی آیات نازل ہو گئی اللہ نے فرمایا الا تحبون ان یغفر اللہ لکم کیا تسی یہ محبت تسی یہ پسند نہیں کر دے کہ اللہ تو انہوں معاف کر دے وے حضرت ابو بکر کہنے لگے بلا اللہ دے پیغمبر اسی بھلا کیوں پسند نہ کریے جے تسی پسند کر دے ہو اللہ تو انہوں معاف کر دے وے پھر تو انہوں کوئی حق نہیں اپنے مومن بھیراوان دے بارے غصے ہون دی پھر تو انہوں کوئی حق نہیں اپنے
اپنے رشتے داراں نال رشتے توڑن دا پھر تانوں کوئی حق حاصل نہیں اپنے بھراواں دے بارے غصے رہن دا اے تے مسات دے بارے غصے ہوئے سن اللہ نے قرآن نازل کر دیتا ہے جڑے سکے پیو نال غصے ہوئے پھر دینے جڑے سکی ماں نال غصے ہوئے پھر دینے او ماں جنہیں 2 سال اپنے سینے دے لال لا کے نو دودھ پلایا او ماں جڑی آپ گلے تے پہندی نہیں ہے نو سکے باندھی رہی اے او باپ جڑا اپنی جتی نو ٹوپے لا کے گانڈے لا کے تے انو نویاں جتیاں پواندا رہے او باپ جڑا اپنے کپڑیاں تے ٹاکیاں لا کے گزارے کر لیندا سی انو نویں کپڑے پواندا رہے اج بابے تے غصے نے اج بھیڑاں نال غصے نے اج بھراواں نال غصے نے مسات نال غصے ہویا اللہ نے قرآن نازل فرمایا میں روایت پاک دے اندر پڑھیا ہے حضرت ابو بکر دوڑ دے ہوئے گئے اے نہیں آکھیا میں ہن جیڑی گل منہ وچوں کڈ لئیے قسم چک لئیے ہن میں گل نہیں چھڈاں گا اسی سردار اسی جڑی گل کر دئیے پھر دے نہیں ہوندے اسی جڑی گل کر دئیے مڑ دے نہیں ہوندے اسی جڑی گل کر دئیے ساڈی گل پھر ڈھل نہیں ہوندی پکی ٹھکی اساں گل کر دیتی ہے ہن تیرے ساڈے جنازے ختم پکی ٹھکی گل کر دیتی ہے ہن تیرے ساڈے رشتے ختم پکی ٹھکی اساں گل کر دیتی ہے ہن تے تیرے ال کدی ویکھنا ہی کوئی نہیں تیرے دروازے تے کدی آنا ہی کوئی نہیں تینوں اپنے دروازے تے آن دینا ہی کوئی نہیں ابو بکر نے اے بات نہیں کی تھی اس ٹائم دوڑ دے ہو گئے اپنے گھر وچوں آٹا تے دانے چکے آٹا تے دانے چوکے مصطح بن اساسہ دے گھر گئے معافی منگ کے کہنے لگے مصطح میرے کولوں غلطی ہو گئی ہے جڑے رشتے توڑن دیاں باتاں کر رہے ہاں جے اللہ سانو جے تینوں اسی معاف نہ کریے جے تیرے نال اسی صلح نہ کریے جے تیرے اوتے غصے ختم نہ کریے جے تیرے نال ناراضیاں ختم نہ کریے اللہ بھی ناراضیاں ختم نہیں کردا اللہ بھی رحمت نازل نہیں کردا اللہ بھی راضی نہیں ہوندا جیڑا اللہ ساڈے گھر دے دانے پورے کر رہے ہیں اسے اللہ دے دتے ہوئے مال وچوں اج تو بعد تیرے گھر بھی دانے ہوندے رہن گے اج تو بعد تیرے نال یاری اگے نالوں بھی پکی ہوئی گئی اج تو بعد تیرے نال رشتہ اگے نالوں بھی سچا ہو گیا اج تو بعد ناراضگیاں تے او ساریاں گلاں ختم ہو گئیاں نے کیوں کیونکہ اللہ انہاں نو معاف کر دے جڑے غصے مکا کے اپنے بھراواں نو معاف کر دین اللہ انہاں نال راضی ہوندے جڑے غصے ختم کر کے اپنے رشتہ داراں نال راضی ہو جان